کیونکہ غازی مجلس سے بڑے ہی نام ادا دینا اپنی زبان دے وچ لاہور والے واندا پیا ہے الحمدللہ حسین روک کے اندر جڑا میرے دیوڑ دے الحمدللہ کہ میں اتنا دینا اوقات تو زیادہ سید رو کے اندر دا مورن دا دے او سی دیگر دا ٹائم او سی میری نسل دیا سید لالی حسین جنہاں نو گھر دا پتہ نو سی سارا تو چادر رتھیوں حسین سارے خاک سی تیرے گھر دے چ بھائی پا دے اکسن گھوڑا سج رسا کے تھلا ہے سکینہ دا زخمی بابا مرحبا مرحبا تیرے گھر وچ بھائی پا دے اکسن گھوڑا سچ دسا کتنا آیا اکبر دا زخمی بابا گھوڑا روندا ہے بولیندا نہیں سید رو کے آندا انعام تھوڑا ہے انعام ادا دینا شبیر رو کے آندا ہے اکبر دی موت میری کمر تے آ پئی ہے عباس دی موت مینوں ضعیف کر گئی ہے منت لا ایک دفعہ اپنا سر میرے قدمہ تے رکھ گھوڑے غریب دے قدمہ تے سر رکھے موت بیراما پترا دکھا گئی لاہور والوں یاد رکھے زمانے دا اصول ہے کسے جوان بزرگ دے مشکل وقت بن جاوے نا تے اس جوان بزرگ نو اوکھے ویلے اپنے یاد آوے دے سید رو کے اندر اکبر دی موت میری کمر تے آ پئی ہے عباس دی موت میں ضعیف کر گئی ہے منت لا ایک دفعہ اپنا سر میرے قدمہ تے رکھ گھوڑے غریب دے قدمہ دے سر رکھے موت بیراما پترا دکھا گئی ہے لاہور والوں سید دا منہ پھر گئے مدینے والے پاسے تے نانے دے روز لگ گئے کہ آدا نانا آ ویکھ جنگے او دے تیرے نال انسان آن کربلا اج میرے نال حیوان ہے نانا آ کے فرق ظاہر کر تو انساناں نو سڑینا ہے او ولدے نہیں میں جو بھیجنا اے ویندا نہیں واری واری نو قاتل ولے اکبر دی 4 سالاں دی بہن اما رباب دے کول آئیے کوئی جو بچی 4 سال دی آ جاوے شیخوپورے وہ آکھے میں آئی ہاں سکینہ دیا منتا سنے تے مجلس ختم ہوئی ہے میں آئی ہاں بابے نال مجلس ختم ہوئی ہے تیرا چھڑیرا تے میرا بابا میرے کو نکھڑ گئے تے کلمہ محمد دا پڑھ دیو تو سیکھو نو گھر دا راہ دسے سو یا چاٹ مرے سو اللہ تیری بھائی قبول فرماوے جڑے ویلے میری سائن آکھے ظالما میرا بابا کتھے اے ظالم ہس کے آندا جڑے پاسے تیر جاوے تو اس پاسے جانا ہے لاہور والوں اگے اگے تیر ہے پیچھے اکبر دی مشیر ہے تیر جا کے دسیا حسین اٹھ دی ملن آ گئی مرحبا مرحبا اللہ تو ہے قبول فرماوے پیو لتھا بیٹھا ہے پھوپیاں خیمے ڈینی پئیاں ماں دی دا ونجن دی پئی ہے سکینہ روندی بیٹھی ہے سر چو دو وین کر جاواں کھلے دارا دوا اللہ داروں تیر لگ دیا ہے حسین تنیاں ڈیگ اٹھتا آیا جبرائیل وین کر کے آندا حسین اللہ پیاں دائی جو مروا اڑائی مروا لے جو لکھا اڑائی لکھوا لے میری ہورا دوال کھل گئے حسین میرا نظام پہ ہلتا ہے حسین میری جنت بیٹھا دی ہے دین و پیشہ ملا بائی مدائیا گلت بائی پا کے آنگے والا میں غریب دی مرحبا مرحبا
سیدان واللہ بابا لازدہ میں مانی جلدی دنال ولی پیوت گالے نگیاں نگیاں بھائی بھائیاں سیدان لڑکی میں آئیے تاریخ کو سڑے گیانی بابا زمانے دا سولے شریفان دا نقصان ہوئے شریف پر جاوے ڈانگیر میں جتو اکلا دی مکان میں میں نہیں آئیاں سیدان لڑے مکان گالے جبائی بھائیاں دی آئی تیڑے اکبر دے ارمان تیرے قاسم دے ارمان پیو دی گلنا گریند بیان گھر پچھو شمار کبیرہ ٹوٹان دے لوگا لیو کلا نہیں بھوٹان دا خجر بھونگر کے چار کے چکر دے دان دے اللہ در جان بلند کرے باوے حافظ محمد علی بلوز مرہوم دے اوپر دے ہوں دے آر خجر انگر دے نہیں پہ چند دا درائے پہنا دے دیگر دے اثر دا شروع دیوار چمکے آدھا میں پتا بیٹھا بند بربا مرحبا مرحبا جناں دا حکم امام دیا دی حکمت ڈر پئی یاد رکھیا دی کوئی اسرار نہیں کیتا اے وی یاد رکھیا اے سید کوئی قاتل دی منت نہیں کیتی جی ڈر پئی سید پاک مٹی نال تیمم کیتا اے سید سجدے سر رکھیا اے کتے دا بچہ ڈر پھر کیویں ڈریا میں کتھوں مارا اے دا سارا زخمی اے اس کمی نے کھجر دی نوک نال شبیر دی زلفا ہٹائیا پہلی ظلم چلیے کربلا دی نگری چلیے دوجی ظلم چلیے اکبر دی لاش تڑپیے تری ظلم تے آندا شبیر میں ضربا مرے نا تیرا زخم ہوندا اے پر رات باہر نہیں آندی سیدا دا تو کڈ کر تینوں جواب دینا کی یاد کرے سے کربلا کہے سخی نال وا پیا دلا اس گل سنیے وہ اک چنجر ڈائے پیا ہکل مار کے آتا ہے اما لارا میری گردن تو ہاتھ جا میرا قاتل تھگ پیا ہے قریب رو کے آتا ہے گلا لا میں تو ہایو قتال نہ کر میں کرنا ایسا تک بالے میرا نانا کربلا درود پڑھ لیجیے بارے دیگر بلندر سلامات آگے آگے تشریف نہیں آئے یہ جو پیچھے بھائی بیٹھے ہوئے ہیں آگے کافی جگہ ہے درود پڑھتے ہوئے آگے تشریف لائیں مجلس کا مناسب ماحول بن جائے میرے حسین کا جو بھی غلام ہو جائے میرے حسین کا جو بھی غلام ہو جائے تو حر کی طرح سے عالی مقام ہو جائے اور وہاں کی مٹی بھی ہوتی ہے لائق سجدہ حسین آپ کا جس جا قیام ہو جائے کسی کی